گرامی اللہ رب العالمین نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا، من جاء بالحسنہ فلہ خیر منہا، جو آدمی ایک نیکی کرے گا اللہ رب العالمین اس دے بدلے اس نو بہتری عطا فرمائے گا، اور فرمایا ومن جاء بالسیئہ، جو آدمی برائی کرے گا فکبت وجوہہم فی النار، اللہ رب العالمین اس آدمی نو منہ دے بل جہنم دے اندر گرا دے گا۔ حل تجزون الا بما کنتم تعملون، فرمایا اے جزائے جڑا آدمی نیکی کردا اس نو جنت، اس دی نیکی دے اندر اضافہ، اور جو آدمی گناہ کردا ہے اللہ رب العالمین انہوں سزا دے گا۔ گرامی قدر باب، آپ دے دلن دے اندر سوال ہوئے گا، ذہن دے اندر سوال ہوئے گا، شان آل بیت آیت وہ پڑھی ہے جس دے اندر نیکی دا اور برائی دا ذکر ہے، لیکن انشاءاللہ العزیز اللہ دے فضل و کرم دے نال اسے آیت مبارکہ جس دے اندر نیکی اور برائی دا ذکر ہے تفاسیر دی روشنی دے اندر اسے آیتوں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی اہل بیت دی عظمت اور شان نو بیان کر کے جاواں گا۔ پیار نال بول دے سبحان اللہ کہنے والی بات، جا کے ذرا بیٹھیں، انشاءاللہ بحوالہ قرآن و حدیث کی روشنی میں تقریر ہوگی۔ اب سنیں، آیت نیکی اور بدی کے بارے میں ہے اور شان اہل بیت کس طرح ثابت ہوں گی، میں اپنی گل نہیں کرتا، امام سالبی تفسیر سالبی اور تفسیر ابن ابی الدنیا دو تفسیرہ نے انہاں دے اندر قول موجود ہے، مولا علی شیر خدا حیدر کراز سارے بولو رضی اللہ تعالی عنہ، اور کون علی؟ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا القرآن مع علی و علی مع القرآن، فرمایا لوگو قرآن علی دے نال اور علی قرآن دے نال، اور کون علی؟ میرے آقا نے فرمایا انا مدینۃ العلم و علی بابہا، فرمایا لوگو اللہ نے مینوں علم دا شہر بنایا ہے اور علی او شان والا ہے، او عظمت والا ہے، اللہ نے علی نو اس علم دا دروازہ بڑا چھوڑیا ہے، اور کون علی؟ کون علی؟ علی وہ نے، فرمایا علی، علی خود فرمانے نے قرآن دی ہر آیت ہر حصہ ہر جز اللہ نے اتنا علم عطا فرمایا کہ میں اے جاننا کس جگہ تے نازل ہوئیے، کس مقام تے نازل ہوئیے، اور کس دی مذمت اور کس دی شان دے اندر اللہ نے ایت مبارکہ نو نازل فرمایا ہے، اتنا علم اللہ نے عطا فرمایا۔ آ فرمانے نے اس آیت کی تفسیر دے اندر امام سالبی اور امام ابی دنیا نے نقل فرمایا ہے، اور فرماتے ہیں نیکیاں بہت ساریاں نے، نماز پڑھنا نیکی، زکوٰۃ ادا کرنا نیکی، حج کرنا فرض نیکی، اور روزہ رکھنا نیکی، اچھے اخلاق دے نال کسی نو ملنا نیکی، چہرے تے مسکراہٹ سجا لینا نیکی، سر تے امامہ ٹوپی رکھ لینا نیکی، داڑھی مبارک رکھ لینا نیکی، بڑیاں نیکیاں نے۔ فرماتے ہیں برائیاں بھی بہت نے، نماز چھڑنا بھی گناہ، حج فرض ہو جائے ادا کرنا بھی گناہ، زکوٰۃ فرض ہو جائے ادا نہ کرنا بھی گناہ، روزہ فرض ہو اور پھر نہ کرے یہ بھی گناہ، غیبت گناہ، حسد گناہ، چوری گناہ، اور بغض رکھنا گناہ، کسی دے نال بد اخلاقی دے نال پیش آمنا گناہ۔ لیکن فرماندے نے آؤ لوگوں میں تنوں دساں نیکی کے وے اس آیت دے اندر اور اس دے اندر برائی کے وے، فرمایا برائی اے وے جڑا اہل بیت دے نال بغض رکھے اے برائی ہے، اللہ نے اے بیان فرمایا ہے، اور فرمایا جڑا آدمی اہل بیت دے نال محبت کردا ہے، اللہ فرماندا ہے اس اہل بیت دے نال محبت کرن دی وجہ توں میں اس بندے نوں جنت عطا فرما دیاں گا۔ یہ مولا علی نے تفسیر بیان فرمائی ہے۔